صبح دا وقت ہے اللہ سوار دی صبح ہے سوار دی صبح ہے 12 ربیع الاول دی تاریخ ہے سوار دا دینے صبح دا ٹائم ہے فجر دا وقت ہے صحابہ کی طرح بن کے نمازاں پہ پڑھتے نے تے ابو بکر صدیق مصلی تے کھڑے نے آخری درشن محبوب دا آخری دیدار نبی پاک دا آخری درشن جڑا میں نبی پاک دا کیتا ہے پاک دی تمنا وے کہ تو نمازی بن جا تو کیوں نہیں بندا میرے نبی دی تمنا وے تو قرآن دی تلاوت کرن والا بن جا تو کیوں نہیں بندا اللہ دی قسم ہے میں منبر تے کھڑا ہاں میں باوضو ہاں میں جمعہ پڑھاندا پیا ہاں میں کلمہ پڑھ کے کہہ سکنا ہاں اگر تو میرے نبی دی وصیت من کے 5 وقت دا نمازی بن جا چنڈیاں نا بھی لاویں تے تو جنتی ہے بتیاں نا بھی جگاویں تے تو جنتی ہے کیک نا بھی کٹے تے تو جنتی ہے دل روندا ہے رب کعبہ دی قسم وہ نبی دا نام لیں دیو نماز ایک بھی نہیں پڑھ دیو تے سمجھو چنڈیاں لا کے جنت لب جائے گی اللہ دے بندو وہ جڑا کام نبی پاک نے آکھیا یو کون کرے گا اور فرما اوصیکم بکتاب اللہ میرے امتیو اللہ دی کتاب نہ چھڑیا جے قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں بازار سجائی جاندے ہو قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں کیک کٹی جاندے ہو قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں مرچاں تے چنڈیاں سجائی جاندے ہو اللہ دا واسطہ ہے میرے نبی دی ولادت دی خوشی وچ کچھ کرنا ہے تے قرآن پڑھن والے بن جا میرے نبی دی ولادت دی خوشی وچ جے چنڈی لانی ہے پھر بازار چ کاتوں لانا ہے وہ چنڈی زمین تے ڈگ کے خراب ہو جاندی ہے وہ چنڈی پانی وچ بھج جاندی ہے وہ چنڈی ہنیریاں وچ اڈ جاندی ہے وہ جے میرے نبی دی ولادت دی خوشی وچ چنڈی لانی ہوتی اپنے چہرے تے سنت رسول والی چھنڈی لگا لے اے چنڈی قبر وچ بھی تیرے نال جائے گی حشر وچ بھی تیرے نال جائے گی اللہم الرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اما فرما دیا نے اس جملے تو بعد آہستہ آہستہ میرے پیغمبر دا ہاتھ نیچے آن لگ پیا ہے نبی پاک دا ہاتھ نیچے آیا تے آپ دے جسم دا بدن میں نو محسوس ہون لگ پیا ہے فرماتیاں نے میں کر کے تکیے تے بستر تے آپ نو لٹا کے تے غور نڑا آپ دے چہرے تے نظر پائیے تے میں نو یقین ہو گیا ہے اللہ دے نبی سانو جدائیاں دے گئے نے اما فرماتیاں نے مسجد نبی پہی پہی ہے میں دروازہ کھولیا ہے تے میں کیا نبی دے صحابیو نبی پاک سانو جدائیاں دے کے ٹر گئے اللہ دے پیغمبر تشریف لے گئے نبی پاک علیہ السلام دنیا تو رخصت ہو گئے مسجد نبی اندر کرام مچ گیا ہے لوگوں ہر صحابی دیاں آنکھاں چوں آنسو ڈل دینے وہ جڑے جیندے میرے نبی دا نام لے کے سن جڑے سوندے میرے نبی دی زیارت کر کے سن امت قیامت برپاؤ گی یہ کائنات دے لوگوں آج لوگ میں نو پوچھ دے نو تو چنڈیاں کیوں نہیں لاندا اللہ دی قسمیں میری آنکھاں دی آنسو رکن تے میں چنڈیاں لاواں میری سسکیاں رکن تے میں کچھ اور کم کراں سیدنا حضرت درس فرما دے نے لوگو سب تو خوشی والا دن سی جس دن نبی پاک مدینے تشریف لے کر کے آئے سن اس دن مدینے دی ہر شے چمک دی پئی سی تے فرماتے نے سب تو غم والا دن سی جس دن اللہ دے نبی دنیا تو تشریف لے گئے نبی پاک جدو ٹر گئے تے مدینے وچ اندھیرا چھا گیا مدینے وچ اندھیرا ہے تیریاں گلیاں چ لائٹاں نے دس میں کی کراں اے دس میں ویر تینوں کی آکھاں تے کی نہ آکھاں فرماندے نے مدینے چندیرا چھا گیا مدینے وچ اندھیرا ہو گیا کائنات دے لوگوں اللہ صلی اللہ علیہ وسلم ایک نماز جنازہ پڑھا کے میرے گھر تشریف لے کر کے آئے تے
گھر آندیاں نال اللہ دے پیغمبر داخل ہوئے تے میں آکھیا محبوب آج میرے سر نو بڑی شدید درد دی پئی ہے تے میرے پیغمبر نے کو فرمایا عائشہ اب درد تے میرے سر نو بھی بڑی تیز دی پئی ہے میرے سر اندر بھی بڑی تیز درد موجود ہے اللہ اللہ فرماندیاں نے پھر اللہ دے محبوب پیغمبر میرے کول تشریف فرما ہوئے میاں بیوی آپس اندر جو مزاح ہوتا ہے آپس اندر جو جناب خوش اخلاقی ہوتی ہے کچھ دیر میرے پیغمبر میرے نال محو گفتگو رہے بعد اندر پھر فرمایا عائشہ میرے سر اندر بڑی شدید درد ہے فرماندیاں نے میں کپڑا لے کر کے آندا وہ کپڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سر پاک تے بند دیتا بس پھر وہ درد میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو آخری دم تک ہوندی رہی ہے اللہ پاک علیہ الصلوۃ والسلام اس بیماری دی شدت دے اندر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے دن بدن نبی پاک علیہ السلام دی علادت دے اندر اضافہ ہوندا چلا گیا دن بدن علالت بڑھتی چلی گئی دن بدن بخار اندر شدت آندی چلی گئی اللہ اکبر اللہ فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر دی عادت مبارکہ میرے پیغمبر 3 معوذات دا دم کریا کر دے سن اپنے آپ نو سورہ اخلاص پڑھنی سورہ الفلق پڑھنی ناس پڑھ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے وجود دے جتھے جتھے حصے تے ہاتھ پہنچدا اے جے دم کر کے نا تے میرے پیغمبر پہلے چہرے تے مل دے پھر جسم دے جڑے جڑے حصے تے ہاتھ پہنچ جاندا اللہ دے پیغمبر 3 سورتاں پڑھ کے اپنے آپ نو دم کریا کر دے اے میرے پیغمبر دا معمول سی اے میرے پیغمبر دی عادت مبارکہ سی تسی بھی یہ کریا کرو اپنے وجود تے صبح شام دم کریا کرو اور خصوصاً سون لگیاں انہاں 3 سورتاں دی تلاوت کر کے اپنے جسم تے اپنے چہرے تے اپنے ہاتھ ملیا کرو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے انہاں دناں دے اندر جنہاں دناں دے اندر اللہ دے محبوب پیغمبر بیماری دی حالت اندر سن تے میں کی کرنا قل اعوذ برب الفلق پڑھنا قل اعوذ برب الناس پڑھنا اور قل هو اللہ احد یہ 3 سورتاں پڑھ کے تے میں اللہ دے پیغمبر دے ہاتھ جڑے نے آپ دے بدن تے مل دیا کرنے آپ دے وجود تے آپ دے ہتھاں نو مس کر دیا کرنا اما فرماندیاں نے میں دم نو جاری رکھیا بیماری دے دناں دے اندر بھی ایک دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 7 مشکاں پانی دیاں لے کر کے آؤ نام ایسیاں 7 مشکاں کہ جنہ دا منہ کھولیا نہ گیا ہوئے یعنی وچوں پانی کڈیا نہ گیا ہوئے 7 بھریاں مشکاں میرے پیغمبر نے پانی دیاں منگوائیاں پھر ایک لگن اندر ایک ٹب اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بٹھایا گیا اما فرماندیاں نے پھر وہ پانی آپ دے بدن اتے 7 مشکاں ڈالیاں گئیاں اتنا پانی آپ دے جسم اتے ڈالیا گیا حتیٰ کہ آپ اپنے ہاتھ نال بس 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 فرمان لگ پڑے خادمہ تو معافی منگ لے وہ کہتا جے میں معافی نہ منگا گا تے کی ہوئے گا میرے پیغمبر فرماتے نے ہونا کیے کل قیامت دا دن ہوئے گا گربان تیرا ہوئے گا ہاتھ تیرے نوکران دا ہوئے گا رب دی عدالت اندر تینوں کسیٹ کے لے کے جان گے اور کہن گے اللہ پوچھ اس ظالم دے کولو جنہیں دنیا تے ساڈے تے ظلم کیتا ویر جی نمازاں دا غرور نہ کریا کر سجدیاں دا غرور نہ کریا کر تہجداں دا غرور نہ کریا کر نمازاں رب دا حق
نے سجدے رب دا حق نے رکوع رب دا حق نے تے بندیاں دے حق کون ادا کرے گا بندیاں دے حق وچ سستی نہ کریا کر ویکھنا اللہ دے پیغمبر بھی حقوق العباد دے معاملے دی اندر بیماری دی حالت اندر میرے پیغمبر ہاتھ بن کے فرماتے نے صحابیو میں تواڈے اندر زندگی دا عرصہ گزار چکیا ہاں کوئی وعدہ کاٹا کیتا ہووے کوئی میرے کولوں کمی تے کوتاہی ہو گئی ہو بدلہ دین واسطے تیار ہاں ایک صحابی اٹھ کے کھڑا ہو گیا ہے محبوبہ جنگی ٹریننگ دیندے ایک دفعہ تسی میرے بدن اتے چھڑی ماری میں تواڈے کولوں بدلہ لینا چاہنا وا میرے پیغمبر فرماتے نے آ جا بدلہ لے لے بدلہ لے لے اگے بدیا تے چھڑی ہاتھ اندر پکڑ دے عرض کردہ محبوب جدو تسی میرے بدن تے چھڑی ماری ہو تو میری جسم تے میری کمر تے کپڑا کوئی نہیں سی میرے پیغمبر نے اپنی کمر مبارک تو کپڑا ہٹایا انہیں چھڑی نو پرا سٹیا تے میرے پیغمبر دے بدن نو چومن لگ پیائے عرض کر دے محبوبہ دل وچ خیال آیا پتہ نہیں تواڈی زندگی دا یا میری زندگی دا میں کھیا میں محبوب دا جسمی چوم لواں میں اللہ دے پیغمبر دا بدن اتھری چوم لواں میں پیغمبر دا جسم اتھر چوم لواں ہو سکتا ہے اللہ جہنم دی اگ نو میرے تے حرام کر دے وے اے میرے پیغمبر دے صحابہ اس قدر محبت کرن والے نبی پاک علیہ السلام واپس تشریف لے کر کے آئے اللہ جڑی آخری نماز میرے پیغمبر نے جڑی آخری نماز ادا کروائیے نا صحابہ کرام نو وہ جمعرات دا دینے تے مغرب دی نماز دا وقت اکثر نبی پاک دے صحابہ یوم الخمیس کہہ کے رو پیا کر دے سن آکھیا کر دے سن لوگو جمعرات والے دن اللہ دے پیغمبر تے شدت بڑی آگئی سی بخار دی میرے پیغمبر نے آخری جماعت جمعرات والے دن مغرب دی جماعت کروائی گئے اور جماعت اندر اللہ دے پیغمبر نے سورہ مرسلات دی تلاوت فرمائی گئے تلاوت کر کے تے میرے پیغمبر جماعت کروا کے کھرے تشریف لے گئے عشاء تک میرے پیغمبر تے بخار دی حدت شدت اتنی بڑھ گئی ہے اللہ کو اکبر آپ نماز واسطے جانا چاہتے نے صحابہ انتظار پہ کر دینے صفا بڑھ کے امام الانبیاء دا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دروازے کھلو کے فرماتے نے محبوب صحابہ تواڈے انتظار دی اندر تے میرے پیغمبر نماز واسطے اٹھے نے تے میرے نبی تے غشی تاری ہو گئی ہے اللہ دے محبوب پیغمبر تے غشی تاری ہو گئی ہے آپ تے پانی بہایا گیا تے پھر ہوش آئیے ہوش ہوندیاں نال میرے پیغمبر نے کی آکھیا ہے میرے پیغمبر فرماتے نے الناس کیا لوگاں نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی حضرت بلال کہندے نے ہم ینتظرونکا محبوبہ تواڈے انتظار اندر نے صحابہ صفا بن کے تواڈے دیدار دے منتظر نے صحابہ صفا بن کے امام دے منتظر نے صحابہ میرے پیغمبر نماز واسطے پھر نکلے نے پھر میرے پیغمبر تے غشی تاری ہو گئی ہے نبی پاک علیہ السلام تے پھر پانی ڈال لیا گیا ہے پھر میرے پیغمبر نو ہوش آئیے میرے آقا فرما دینے صلی الناس لوگاں نماز پڑھ لئیے کہ نہیں پڑھ لئی تے پھر حضرت بلال فرما دینے ہم ینتظرونکا محبوبہ تواڈا انتظار پہ کر دینے میرے پیغمبر پھر اٹھنا چاہ دینے اوے مکہ مسجد اندر آن والیا تو وہابی پھر بھی تو بریلوی ہے پھر بھی وہ تو جو بندی ہے تے پھر بھی میں تینوں پوچھنا چاہنا وا میرے پیغمبر دی نماز نال محبت تے چیک کرنا میرے پیغمبر دا نماز نال پیار تے چیک کرنا بار بار مسجد دی طرف لپکنا چاہندے نے غش کھا کے زمین تے جا پیندے نے پھر نماز واسطے اٹھنا چاہندے نے پھر غش کھا کے گر جاندے نے او جس نبی دا کلمہ
پڑھی آئی وہ بیماری دی حالت اندر بھی نماز وال دوڑ دوڑ کر کے جاندا ہے تے تیری فجر بستر دے وچ گزر جاندی ہے تیری زور دکان تے گزر جاندی ہے تیری اثر نوٹاں دیاں دتیاں گنن تے گزر جاندی ہے تیری مغرب کھیل وچ گزر جاندی ہے تیری عشاء کیبل دے ڈرامیاں تے گزر جاندی ہے میں پوچھنا چاہنا وا کلمہ جو پیغمبر دا پڑھنا ہے چنڈیاں تینوں یاد نے نمازاں کیوں تینوں بھول گئیاں نے بازار سجانے تینوں یاد نے نمازاں کیوں تینوں بھول گئیاں نے کیا قیامت والے دن رب نے تینوں اے پوچھنا ہے 10 چنڈیاں کنے روپیاں دیاں لائیاں سن 10 بازار کنے سجائے سن میرے تے یقین نہیں آندا تے اپنے کسے مولوی تو پوچھ لے کیا قیامت والے دن رب نے پوچھنا ہے 10 کنے ٹن دا کیٹ کیک کٹیا سی 10 کنیاں دیگا پکائیاں سن اے پوچھنا ہے یا رب نے پوچھنا ہے 10 فجر پڑھی سو کہ نہیں پڑھی سو زور پڑھی سے کو نہیں پڑھی سو مغرب پڑھی سو کہ نہیں پڑھی سو عشاء پڑھی سو کہ نہیں پڑھی سو میرے پیغمبر اٹھے نے اصل الناس نماز پڑھ لئیے کہ نہیں پڑھی تے جناب بلال رو کے فرما دینے ہم ینتظرون کا سوڑیا صحابہ تے نظرہ بشا کے تواڈی انتظار اندر میرے پیغمبر پھر اٹھنا چاہتے رہے پھر میرے پیغمبر تے غشی تاری ہو گئی ہے آکے میرے پیغمبر فرما دینے مرو ابا بکر فلیصلی بالناس ہے ابو بکر نو کہہ دیو ابو بکر نو کہہ دیو نماز کروا دے میں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نارضہ کر دیا نے محبوبہ میرا بابا بڑے کمزور دل دا مالک ہے تو آنے مسلح تے کھلوئے گا تے کی دیو دا دلی نہ ٹہ جاوے میرے پیغمبر فرما دے لے کیا تسی یوسف علیہ السلام دیا جنیاں عورتہ سننا اللہ مصر دیا کراریاں کیوں نترہ میرے نلبیس کیوں کر دیا جے جدو میں تو انہوں کہہ دیتا ہے ابو بکر نو کہہ دو نماز کروائے تو ابو بکر آنکھوں نہ مسلح تے کھلو کے جماعت کروائے سیدنا حضرت ابو بکر صدیق اینج میرے پیغمبر دے مسلح تے قدم رکھ دینے تے ٹھائی مار کے رو پہندے نے اکھاں چزاروں کتاراں سڈل پہندے نے حضرت ابو بکر صدیق نے 17 نمازہ میرے پیغمبر دی پاک زندگی دی اندر اس مسلح تے کھلو کر کے پڑھائیاں نے کائنات دے لوگوں میرے پیغمبر انہا بیماری دی ایام دی اندر نے کیا نبی پاک اس قابل نہیں نے کسی اللہ دے پیغمبر دی زندگی دی آخریاں گلہ پوریاں کریے میرے پیغمبر نے جدو آخری ایام سن میرے پیغمبر دے تے نبی پاک زبان چکی کہیں دے رہنے سب تو پہلے نمبر تے ماں عائشہ صدیقہ فرمان دیا نے اکثر اللہ دے پیغمبر بیماری دی حالت اندر بار بار فرما کر دے سن الصلاة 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 وما ملکت ایمانکم میری امتیوں نماز نہ چھڑیا جے میری امتیوں نماز نہ چھڑیا جے میری امتیوں نماز نہ چھڑیا جے وما ملکت ایمانکم تے میری امتیوں ماڑیاں تے ظلم نہ کریا جے اپنے نوکرات تے چاکرات تے ظلم نہ کریا جے پھر میرے پیغمبر السلام نے ایک دنے بھی فرمایا اوصیکم بکتاب اللہ آخری ایام دے اندر میرے پیغمبر نے وصیت فرمائی اوصیکم بکتاب اللہ میرے آقا فرما دینے میرے صحابیوں میرے امتیوں قرآن نہ چھڑیا جے قرآن نہ چھڑیا جے اللہ دی کتاب نہ چھڑیا جے پاک دی تمنائے وے کہ تو نمازی بن جا تو کیوں نہیں بندا میرے نبی دی تمنائے وے تو قرآن دی تلاوت کرن والا بن جا تو کیوں نہیں بندا اللہ دی قسم ہے میں منبر تے کھڑا ہاں میں باوضو ہاں میں جمعہ پڑھاندا پیا ہاں میں کلمہ پڑھ کے کہہ سکنا ہاں اگر تو میرے نبی دی وصیت من کے 5 وقت دا نمازی بن جا چنڈیاں نہ بھی لاویں تے تو جنتی
हैं, बत्तियां नाम ही जगावे ते तू जनती है, केक ना भी कटे ते तू जनती है। दिल रोंदा है रब्बे काबा दी कसम, ओए नबी दा नाम लैंदियो, नमाज एक भी नहीं पढ़दियो ते समझो झंडियां ला के जन्नत लब जाएगी। अल्लाह दे बंदो ओ जिहड़ा काम नबी पाक ने आखिया ओ कौन करेगा? और फरमाऊसी कुंबी किताबिल्लाह, मेरे उम्मती अल्लाह दी किताब न छड़िया जे। कुरान दा तर्जमा हुंदा कोई नहीं, बाजार सजाई जांदे हो, कुरान दा तर्जमा हुंदा कोई नहीं, केक कट्टी जांदे हो, कुरान दा तर्जमा हुंदा कोई नहीं, मिर्चां ते झंडियां सजाई जांदे हो। अल्लाह दा वास्ता है मेरे नबी दी विलादत दी खुशी विच कुछ करना है ते कुरान पढ़न वाले बन जा। मेरे नबी दी विलादत दी खुशी विच जे झंडी लानी है, फिर बाजार च कातों लाना है, वो झंडी जमीन ते डिग के खराब हो जाती है, वो झंडी पानी विच भिज जाती है, वो झंडी हनेरियां विच उड़ जाती है। वो जे मेरे नबी दी विलादत दी खुशी विच झंडी लानी होती, अपने चेहरे ते सुन्नत रसूल वाली झंडी लगा ले, ये झंडी कब्र विच भी तेरे नाल जाएगी, हशर विच भी तेरे नाल जाएगी। मेरे पैगंबर ने आखिरी अय्याम दे अंदर फरमाया, अल्लाहुम्मा ला तजाल कब्री वसनी उबद, अल्लाह मेरी कब्र ते सजदा न कीता जाए, मेरी कब्र ते मेला न लाया जाए, मेरी कब्र ते कोई उर्स न लगे। ला तजाल कब्री वसनी उबद, अल्लाह मेरी कब्र दी पूजा न की जाए, अल्लाह मेरी कब्र दी लोग किते इबादत न कर लग जान, सजदे न कर लग जान। ये मेरे पैगंबर ने अपनी जिंदगी दी आखिर विच दुआ फरमाई है, और मेरे पैगंबर ने अपनी उम्मतियां नु गैरुल्लाह दे सामने सजदा करन तो मना कर दिया। अपनी जिंदगी दे आखिरी याम अंदर फरमाया, लानल्लाहुल यहूदा वन नसारा इत्तखज़ू कुबूर अंबियाई मसाजिदा, अल्लाह यहूदियों ते भी लानत करे, अल्लाह ईसाइयों ते भी लानत करे। महबूबा वजह की है? फरमाया अपने नबियां दियां कब्रां ते सजदे कर लग गए सन, अपने नबियां दियां कब्रां ते झुकन लग गए सन। अल्लाहु अकबर। अल्लाह ये मेरी जिंदगी मेरे पैगंबर दी जिंदगी दे आखिरी अल्फाज ने। और सुनो कायनात दे लोगो, सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला ने फरमांदियां ने, सुबह दा वक्त है, अल्लाह सोमवार दी सुबह है, सोमवार दी सुबह है, 12 रबीउल अव्वल दी तारीख है, सोमवार दा दिन है, सुबह दा टाइम है, फजर दा वक्त है। सहाबा की तारा बन के नमाज़ां पे पढ़ते ने, ते अबू बकर सिद्दीक मुसल्ले ते खड़े ने। मेरे पैगंबर मां आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा दे उजरे दी अंदर ने मेरे पैगंबर ने पर्दा चुकिया है। हर मस्जिद नबी के अंदर मेरे पैगंबर ने नजर पाई है। हजरत अनस फरमाते हैं, जदों नबी पाक ने ये पर्दा चुक के मस्जिद नबी च नजर पाई है, लाइटां ते हुंदियां नहीं सन, बिजली ते हुंदी नहीं सी, कोई एक अद्धी लाइट मस्जिद नबी अंदर जलदी है। फरमाते ने जदों अल्लाह दे महबूब पैगंबर ने इंज आयशा दे उजरे दा पर्दा चुक के मस्जिद विच अपना चेहरा मुबारक कीता ते मस्जिद नबी चमकन लग पई, मस्जिद नबी चमकन लग पई। फरमाते ने मैं इंज नबी पाक दे चेहरे वाल वेखिया ते इंज लगा जिवें रेल ते कुरान सजिया पिया हुंदा है। फरमाते ने लोगो ये आखिरी दर्शन है महबूब दा, ये आखिरी दीदार है नबी पाक दा, आखिरी दर्शन जिहड़ा मैं नबी पाक दा कीता है। इस तो बाद मेरे पैगंबर ने आयशा सिद्दीका दे उजरे दा पर्दा सुट दिता है। सहाबा इकराम ने नमाज पढ़ी है। सैयदना हज़रत अली रज़ी अल्लाह तआला मां आयशा सिद्दीका दे उजरे दे विचों बाहर निकले ने। लोकां पुछिया है
علی جی نبی پاک دی حالت کیا ہے؟ فرماتے نے پہلے نالوں کو طبیعت نبی پاک دی بہتر ہے۔ اللہ سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے، تینوں آکھیا جائے میرے شہزادیاں نو بھی نال لے کر کے آئے۔ تھوڑی دیر تو بعد سیدہ فاطمہ آ گئیاں، اپنے شہزادیاں نو نال لے کے آئیاں۔ میرے پیغمبر نے دونوں نال پیار کیتا تے ماں فاطمہ رو کے فرماندیاں نے واہ کربا اباہو، واہ کربا اباہو، آج میرے ابے نو کتنی تکلیف ہے، آج میرے باپ نو کتنی تکلیف ہے۔ تے میرے پیغمبر فرماتے نے فاطمہ آج تو بعد تیرے ابے دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں، آج تو بعد تیرے بابے دے سر چ کوئی کوڑا نہیں سٹیا کرے گا، آج تو بعد تیرے بابے دے گلے وچ پٹکا پا کے کپھا نہیں دیتا کرے گا۔ فاطمہ آج تو بعد تیرے بابے دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام نو اپنی گودی وچ لٹا لیا، اللہ دے محبوب پیغمبر نے میرے سینے نال ٹیک لگا لئیے بین سحری و نہری، اللہ دے پیغمبر میرے سینے نال ٹیک لگا کے بیٹھ گیا نے تے میں پھر 3 سورتاں پڑھیاں نے اور پڑھ کے نبی پاک علیہ السلام دے ہاتھ پکڑے نے تے میں دم کرن لگیاں تے میرے پیغمبر فرماندے نے عائشہ بس کر دماں دا وقت گزر چکیا ہے، عائشہ بس کر دماں دا بیڑا گزر چکیا ہے۔ اس بعد میرے پرا میرا بھائی عبد الرحمن بن ابی بکر آئے، انہاں دے کول مسواک ہے، میرے پیغمبر نے مسواک وال ویکھی ہے، میں محسوس کیتا ہے اللہ دے پیغمبر مسواک کرنا چاہندے نے، میں او دے کولوں لے کر کے مسواک نبی پاک نو پکڑائی، نبی پاک کو چبائی نہ گئی، میں چبا کے نبی پاک نو دے دیتی۔ اللہ دے پیغمبر نے مسواک اپنے منہ اندر ڈالی ہے، میرے پیغمبر نے مسواک کیتی ہے۔ امتیا گل سن لے، میرے نبی نے آخری نیکی جڑی کیتی ہے وہ مسواک ہے، میرے نبی دی آخری نیکی مسواک ہے، یعنی جڑا عمل میرے پیغمبر نے اپنی زندگی دے سب تو اینڈ تے کیتا ہے وہ مسواک ہے۔ آج مسواک نو بھول گئے آسیں، سانو ٹوتھ برشاں نے نبی پاک دی آخری سنت بلا دیتی ہے، مسواک کریا کر، مسواک عام کریا کر، یہ تیرے محبوب پیغمبر دی آخری سنت ہے۔ میرے پیغمبر نے مسواک کی ہے، اما فرماندیاں نے مسواک تو بعد اللہ دے پیغمبر مسواک رکھ کے ایک لکڑی دا پیالہ پیائے، وہ جندر میرے پیغمبر نے اپنا ہاتھ ڈالی ہے، اپنے چہرے تے میرے پیغمبر نے ہاتھ ملی ہے، تے پھر آقا نے اپنا ہاتھ آسمان وال چک دیتا ہے، تے میرے پیغمبر آسمان وال ویکھ کے فرما دینے اللہم الرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اما فرما دیا نے اس جملے تو بعد آہستہ آہستہ میرے پیغمبر دا ہاتھ نیچے آن لگ پیا ہے، نبی پاک دا ہاتھ نیچے آیا تے آپ دے جسم دا بدن مینوں محسوس ہون لگ پیا ہے۔ فرما دیا نے میں کر کے تکیے تے بستر تے آپ نو لٹا کے تے غور نال آپ دے چہرے تے نظر پائیے تے مینوں یقین ہو گیا ہے اللہ دے نبی سانو جدائیاں دے گئے نے۔ اما فرما دیا نے مسجد نبی بھری پئی ہے، میں دروازہ کھولیا ہے تے میں کیا نبی دے صحابیو نبی پاک سانو جدائیاں دے کے ٹر گئے، اللہ دے پیغمبر تشریف لے گئے، نبی پاک علیہ السلام دنیا تو رخصت ہو گئے، مسجد نبی اندر کرام مچ گیا ہے، لوگوں ہر صحابی دیاں آنکھاں چوں آنسو ڈل دینے، وہ جڑے جیندے میرے نبی دا نام لے کے سن، جڑے سوندے میرے نبی دی زیارت کر کے سن، امت تے قیامت برپا ہو گئی کائنات دے لوگوں۔ آج لوگ مینوں پوچھ دے نو تو چنڈیاں کیوں نہیں لاندا؟ اللہ دی قسمیں میری آنکھاں دی آنسو رکن تے میں چنڈیاں لاواں، میری سسکیاں رکن تے میں کچھ اور کم کراں۔ سیدنا حضرت انس فرماندے نے
لوگو سب تو خوشی والا دن سی جس دن نبی پاک مدینے تشریف لے کر کے آئے سن. اس دن مدینے دی ہر شے چمک دی پئی سی تے فرماتے نے سب تو غم والا دن سی جس دن اللہ دے نبی دنیا تو تشریف لے گئے. نبی پاک جدو ٹر گئے تے مدینے وچ اندھیرا چھا گیا. مدینے وچ اندھیرا ہے تیریاں گلیاں چ لائٹاں نے دس میں کی کراں اے دس میں ویر تینوں کی آکھاں تے کی نہ آکھاں. فرماتے نے مدینے چندیرا چھا گیا ہے مدینے میں چندیرا ہو گیا. کائنات دے لوگوں اللہ اکبر اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے گئے. میرے پیغمبر دی تدفین دا سلسلہ شروع ہویا تکفین دا سلسلہ شروع ہویا. سب تو پہلے میں مسئلہ سمجھ آیا نبی پاک علیہ السلام نو غسل کیویں دتا جائے. کچھ صحابہ کہندے نے یار پوچھ نہیں سکے نبی پاک علیہ السلام نو کہ نبی نو غسل دین دا طریقہ کی ہے. عام میت دے تے کپڑے اتارے جاندے نے ایتھے ہن کی کریے یا کی کرنا چاہیے. صحیح البخاری میں جاندہ ہے سارے صحابہ کھڑے سن اچانک انہاں تیوں گا گئی ہے تے کونے بچو آواز آئی ہے اوہ اللہ دے محبوب پیغمبر نو کپڑیاں سمیت غسل دے دیو. اللہ دے محبوب پیغمبر نو کپڑیاں سمیت غسل دے دیو. سیدنا حضرت علی اگے بدے حضرت عباس اگے بدے میرے پیغمبر دے خاندان دے ساتھی اگے بدے. حضرت علی اینج پانی دے ڈول پر کے میرے پیغمبر اتے پا رہے نے تے نالے زبان چو فرما دینے لولا امرتنا بالصبری ونہیتنا عن الجزعی. اے سونیا جی آج کتے تو علی نو صبر دا حکم نہ دیتا ہوندا آج علی تو آدھی جدائی تے نہ روندا کہ رو رو کر کے آنسواں دیاں لڑیاں بہا کے ندیاں بہا دیندا. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نہ رو رہیاں نے. ماں فاطمہ دیاں کھانے وچوں آنسو نے زارو کتارا سڈگ دے نظر آندے نے. اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر نو غسل دے دیتا گیا ہے. غسل دیر تو بعد اللہ دے پیغمبر وچ روئی دیاں بڑیاں تین یمنی چادراں لیاندیاں گئیاں نے. انہاں تیناں چادراں دے اندر میرے پیغمبر نو کفن دیتا گیا ہے. پھر ایک مسئلہ سمجھ آیا کہ ہن قبر کتھے بنانی چاہیے. صحابہ کیا ہے جس جگہ تے اللہ دے نبی دنیا تو جان اس جگہ تے نبی دی قبر بننی چاہیے. اس جگہ تے میرے پیغمبر دی قبر بنا دیتی گئی ہے. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو اور جنازہ کیویں پڑھیا جائے. آپ امام الانبیاء نے کوئی امام بن کے اگے کھڑا ہوئے جرت کسے دی نہیں ایتھے طاقتاں کسے دیاں نہیں. اے آمینہ دا در یتیم ہے اے پوری کائنات دا سردار اے پوری کائنات دا وڈا ہے. کون جڑا اگے کھلو جاوے. پھر مسئلہ طے ہویا 10 یا 15 صحابہ آون سیدہ عائشہ دے حجرے دے وچ داخل خلومن میرے پیغمبر اسلام تے درود و سلام پڑھن پڑھ کے کے نکل جاون 10 دے صحابہ چل دے آئے. انصار نے انج کر کے پڑھیا جنازہ اور جناب مہاجریں انج کر کے پڑھیا جنازہ. پھر جناب بوڑھے صحابیاں پڑھیا جنازہ. پھر جواناں پڑھیا جنازہ. پھر خواتین نے پھر بچیاں نے بھی پڑھیا جنازہ میرے محبوب دا. انج میرے پیغمبر تے درود و سلام پڑھیا گیا. اللہ اکبر اللہ. پھر میرے پیغمبر اسلام دی تدفین دا مسئلہ سامنے آیا. آپ دے جسد پاک نو میرے نبی دے بدنے پاک نو میرے پیغمبر دے بدنے آلہ نو قبر میں اتاریا گیا ہے. قبر اندر اتارم تو بعد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نے فرما دینے یار مینوں کو کمی نظر آئیے. مینوں یہ لگتا ہے کچھ بند جڑا ہے وہ کھولیا نہیں گیا. فرما دینے صحابہ تسی اتر کر کے بند کھولو نا. فرما دینے میں دوبارہ قبر دے وچ اتریا اور اتر کر کے آپ دے قدم مبارکہ والا بند کھولیا تے کھول کے نبی پاک دے قدمہ مبارکہ تے ہاتھ رکھیا تے میں کیا صحابیوں گواہ ہو جایا جے میں
آخری بندہ واں جن آخر تے نبی پاک دے قدماں نو چوہا ہے، جن نبی پاک دے قدماں نو ہاتھ لگایا ہے۔ ہائے ہائے میرے پیغمبر دنیا تو تشریف لے گئے، جدو فرماندے نے حضرت انس اسی واپس پلٹیاں تے سانو سیدہ فاطمہ نظر آئیاں تے فرماندیاں نے اے انس تسی اللہ دے محبوب پیغمبر نو کتھے چھوڑ کے آ گئے ہو، میرے بابا نو کتھے چھڑ کے آ گئے ہو؟ وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتھے چھڑ آئے، ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے۔ اللہ اکبر اللہ، اور لوگوں ایک میرے پیغمبر دی اونٹنی ہے جدے تے اللہ دے پیغمبر سواری کریا کر دے سن، مدینہ منورہ دے اندر اونٹنی دوڑ دی بات جاندی ہے، پھر مدینہ شریف وچ داخل ہو جاندی ہے، کئی دن بھوکی پیاسی پھر دی رہی ہے میرے نبی دے غم دی اندر، آخر وہ بھی جناب مر گئی ہے، وہ بھی جناب ختم ہو گئی ہے۔ ایک تے غم میں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جدائی دا، ایک دن حضرت بکر صدیق اور سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرما دینے یار اللہ دے نبی جڑے سن وہ ام ایمن دے گھر جایا کر دے سن، آؤ نا ام ایمن دے گھر رل کے چلیے۔ سیدہ ام ایمن دے گھر پہنچے تے ماں ام ایمن میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جدائی وچ پہلے بیٹھیاں رو رہیاں سن، پہلے اکھاں چوں آنسو بہا رہیاں سن۔ ایک سال گزر گیا میرے پیغمبر دے داغے مفارقت نو سیدنا حضرت عمر حضرت عثمان دے کولوں دی گزرے نے، 3 دفعہ کیا السلام علیکم یا عثمان، السلام علیکم یا عثمان، السلام علیکم یا عثمان۔ حضرت عثمان نے جواب نہیں دیتا، حضرت عمر چلے گئے جناب بکر صدیق دے کول، امیر المومنین جی عثمان نو بلاؤ، کی وجہ میں سلام آکھیا تے جواب نہیں دیتا۔ حضرت عثمان نو بلایا گیا، حضرت بکر فرماتے نے عثمان کیوں نہیں جواب دیتا؟ فرماتے نے میں نبی پاک نو یاد کر رہا سا، میں اللہ دے پیغمبر دی یاد وچ بیٹھا سا، مینوں پتہ ہی نہیں مینوں سلام کنے آکھیا ہے، مینوں پتہ ہی نہیں لگا کہ کون مینوں سلام کہہ کے چلا گیا ہے۔ حضرات تیزی وقار کیفیت ہے مدینے دی، اے حالت ہے مدینے دی، اے قیامت ہے مدینے دی، اے تاریخ 12 ربیع الاول، اے تاریخ 12 ربیع الاول، اے مہینہ ربیع الاول دا، اے سن سوار دا ہے، اے میرے پیغمبر دی وفات دا منظر ہے۔ آقا نال دلوں پیار کریا کر، نبی پاک علیہ الصلوۃ والسلام نال دل محبت کریا کر۔ فرمایا انک میتن و انہم میتون۔